الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو تے جڑے نا دیاں قسماں عرش تے رب کھاوے اس نا ورگا کوئی نا نہیں ہو تے جڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو او چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو مختصر حمد و صلاۃ تو بعد آج دی اس عظیم الشان فقید المثال محسن انسانیت صلی اللہ علیہ وسلم کانفرنس دے اندر تہاڈے سامنے جس موضوع دا انتخاب میں کیتا ہے
وہ ہے اصلاح معاشرہ۔ سب تو پہلا کسی بھی چیز دی اصلاح دا، کسی بھی خراب چیز نو صحیح کرن دا فارمولہ سمجھ لو۔ کسی بھی خراب چیز نو صحیح کرن دا فارمولہ یہ ہے، تو آڈے کو ایک چیز ہے وہ خراب ہے، تسی بالکل او دے نال دی ایک اور چیز لے لو یا ایک ایسی صحیح چیز تے توجہ رکھ لو، اس صحیح چیز دیاں خوبیاں نوٹ کر لو اور اپنے والی خراب چیز دیاں خامیاں نوٹ کر لو، او دے والیاں خوبیاں اپنے والی خراب چیز اندر پیدا کر لو، تے او بھی صحیح تے اے بھی بولو تسی صحیح ہو کہ نہیں صحیح؟ اے نا ایک کو بند کر دو، سادہ آواز کرو گے نا پھر شور نہیں رہے گا، سادہ، پھر سمجھ صحیح آئی۔ ہن معاشرہ خراب ہے، انہوں کرنا ہے صحیح۔ معاشرے نوں صحیح کرنے واسطے سانوں ایک معاشرہ لبنا پے گا، جڑا معاشرہ صحیح ہوئے، اسیں اس معاشرے دی کاپی کرانگے، کٹ کرانگے، او دی والیاں خوبیاں اپنے خراب معاشرے وچ پیدا کرانگے، وہ بھی صحیح ہو جائے گا تو ساڈا معاشرہ بھی صحیح ہو جائے گا۔ آؤ آپ پہلے معاشرہ لبھیے، ایک گوانڈیاں تو شروع کرنے ہیں۔ اپنا پڑوس ملک کے جنہوں کہیں گے نہیں انڈیا، انڈیا دا معاشرہ پسند ہے بھئی؟ بولو۔ میں تو سارے نو بلانا ہے کیونکہ میں کئی معاشرے گنانے نے، تے جیدے تے سارا پنڈال کہہ گا نا بھی اے ٹھیک ہے معاشرہ، پھر او دی اپا کاپی کرنی، تاں پھر بولنا پینا تو انڈیا دا معاشرہ پسند ہے؟ ویکھ لیا جے سدھو موسے والا اتھے ہی رہندا ہے، ہن تو فوت ہو گیا، چنگا ہی ہویا، پر روڑا ہے بھی وہ تو فوت ہو گیا تے ساڈی قوم نو بگاڑ گیا، جواناں نو۔ کپڑے والیاں دکاناں دے باہر تسی پبلسٹی واسطے فلیکساں بنا کے جڑیاں بیبیاں دیاں اتنے فوٹواں لاندے جو بھی اتھے رہندیاں ہیں، جنہاں دی تسی کٹنگ تے بالاں دا سٹائل سٹول بنا دے جی، یہ سارے اتھے رہندے نے۔ سوچ سمجھ کی جواب دے آجو کتے ناراض نہ ہو جان، پھر سوچ لو انڈیا دا معاشرہ پسند ہے بھائی؟ نہیں۔ چلو اگے چلنے، اگے آ گیا چائنا۔ چائنا دا معاشرہ پسند ہے، ہر شے بنا دے جے تے ہر شے کھاندے جے، کی خیال ہے؟ پسند نے؟ نہیں۔ اور اگے چل، یو کے، لندن، یو کے پسند ہے؟ یہ اتو تو کہیں دے وچوں تانوں پسند ہے؟ یو کے دا معاشرہ پسند ہے بھئی؟ بولو نہیں۔ امریکہ، گوریاں میماں، میں نال نال تن ایڈوائز بھی دے رہا ہے، کہو جی مولانا نہیں پسند؟ اچھا اے تو چلو ایک اللہ پاک دے دین دی محفل ہے، تاں آجوان کہی جاندے نے نہیں پسند، ورنہ انہوں نے ستیاں پیانو امریکہ ہی دسدا ہے۔ اے آدمیاں سیویاں، جنہ سیویاں نو سیوی لگی پئی ہے، چک کے طرح طرح دے چکر لاندے پھردے نے بھی کیڑے ویڑے میرا ویزا یو کے دا لگ جائے تے میں ٹر جاؤں۔ وچوں گل انجی اتوں تو کہنے نے بھی نہیں پسند، تے جنوں جنوں پسند ہے نا میں او دے نال گل کرن لگا،
جنوں یورپ کنٹریز دا معاشرہ بڑا پسند ہے نا، انہاں لئی میں دو ہی گلاں کراں گا۔ میرا معاشرہ بگڑیا ہے، میرے ملک نو نظر لگی ہوئی ہے، ملک بڑا چنگا ہے، بڑا پیارا ملک ہے، مملکت خدا داد ہے، لیکن نظر لگی ہوئی ہے، لیکن اس دے باوجود میرے ملک دا معاشرہ یورپ نالوں چنگا ہے۔ وہ دی وجہ یہ ہے یورپ دے اندر 70% 60-70% آبادی انج دے لوگاں دی ہے کہ جنہاں نوں کنفرم اپنے باپ دا ہی نہیں پتا۔ یورپ کنٹریز کا حال یہ ہے کہ وہ اپنے نال بیڈ روم اندر کتے تے کتیاں نوں سواندے نے تے آپ دے بڈھے ماں باپ نوں اولڈ ہوم وچ سٹ کے آندے نے۔ اس واسطے جنہاں نوں ستیاں پیاں نوں یورپ کنٹری دے خواب آندے نے نا، وہ بند کر دیو، ایتھے رہو، محنت کرو، نظر لگی ہے ملک نوں انشاءاللہ لتھ جانی ہے۔ ویکھو نا بزرگ بیٹھے نے، مرکزی جمعیت اہل حدیث کے ثبوت، دن رات کوشش جاری ہے، انشاءاللہ بہت جلد وقت آئے گا جب ملک پاکستان میں قرآن و سنت کا نفاذ ہو جائے گا انشاءاللہ۔ بہرحال تانوں کوئی معاشرہ پسند نہیں آیا، آپا نسل انسانی دی تاریخ کھولنے، نسل انسانی دی تاریخ کھولی تے ایک معاشرہ نظر آیا جس معاشرے دی اصلاح کیتی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کیوں بھی جس معاشرے دی اصلاح نبی پاک نے کیتی وہ معاشرہ پسند ہے؟ آج چوکے دسیا ذرا میرے پتہ لگے، پسند ہے۔ لو مبارک ہوئے، ایک گل تے پوری ہوئی نا، معاشرہ تے سلیکٹ ہو گیا نا، ہن آپ اس معاشرے دی کرنے کاپی، او دیاں خوبیاں لینے تے اپنیاں خامیاں لینے تے معاشرہ صحیح کر لینے۔ جڑے معاشرے دی اصلاح نبی پاک نے کیتی نا، وہ بھی بڑا خراب سی۔ وہ معاشرہ اتنا خراب تھا کہ عورتوں کی منڈیاں لگا کرتی تھی، اللہ دے گھر بیت اللہ دا طواف برہنہ ہو کے کر دے سن، حرام نہ کھاندے سن کہ خانہ کعبہ بیت اللہ انہاں شہید کر دیتا، ارادہ بنایا بھی اونچا کر کے بنائیے تے پورے مکے چلان کیتا بھی حلال کمائی دے پیسے لے کے آؤ، دن اللہ دا گھر بنانا ہے۔ پورے مکے دے لوگاں کو حلال دی کمائی دے انہیں پیسے نہیں نکلے جدن اللہ پاک دا گھر خانہ کعبہ بن جائے۔ آنکھ کیوں نہ وچے چھڑتا؟ آج آپ کو جو حتیم والی جگہ نظر آتی ہے، یہ جو سفید دیوار خانہ کعبہ کے ساتھ ملی ہوئی ہے، یہ بھی بیت اللہ کا حصہ ہے۔ یہ ادوں دی چھڑی ہوئی کافرہ، انہاں کو بنی نہیں، حرام نہ کھاندے سن۔ انہاں دی اصلاح کیتی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کیویں کیتی؟ جویں نبی پاک نے کیتی نا، اللہ دی میں نے قسم ہے کہ تے آپا میں انج شروع کر دیئے تے ساڈا معاشرہ بڑی جلدی ٹھیک ہو سکتا ہے۔ میں تانوں دسنا بھی نبی پاک نے کیویں کیتی اصلاح، ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر کو ہی صفا دی بلندی تے تشریف لے کے آئے، اور میرے پیغمبر نے مکے دے لوگاں نوں بلایا، جوق در جوق، ذوق در ذوق، مکے دے لوگ جمع ہو گئے پہاڑی دے ارد گرد۔ نبی پاک علیہ السلام نے معاشرے دی اصلاح دا پہلا سٹیپ اٹھایا۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے قولوا لا الہ الا اللہ، فرمایا مکے دے لوگ زبان سے اعلان کر کے کہہ دو لا الہ، پڑھو ہاں بلا لا الہ الا اللہ، جس پڑھے آئے او تری جاوے گا، جس پڑھے آئے او تر جاوے گا، ہوئے قبر تیری چمکاوے گا، پڑھ لا
کلمہ تے ہو مسرور میاں دل کر لے نورو نور میاں تیرے خودن سب دکھ دور میاں پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 توجہ کرنا فرمایا اعلان کرو کہو نا لا الہ الا اللہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ غوث آدم کوئی نہیں اللہ تو علاوہ لجپال کوئی نہیں اللہ تو علاوہ گنج بخش کوئی نہیں اللہ تو علاوہ رنج بخش کوئی نہیں اللہ تو علاوہ دستگیر کوئی نہیں اللہ تو علاوہ علی کل شیء قدیر کوئی نہیں اللہ تو علاوہ فعال لما یرید کوئی نہیں پوری کائنات دا نظام چلان والا اللہ خالق بھی اللہ مالک بھی اللہ رازق بھی اللہ دھیاں دین والا بھی اللہ پتر دین والا بھی اللہ مشکل کشائی کرن والا بھی اللہ حاجت روائی کرن والا بھی اللہ عزت و ذلت دا مالک بھی اللہ تریاں ڈبون والا تے دبیاں دارن والا بھی اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہواواں دا فضاواں دا جلبت دا خلبت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا ناریاں دا نوریاں دا خاکیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پہلیاں دا بعد والیاں دا نبیاں دا ولیاں دا کتباں دا ابدالاں دا صحابیاں دا وہابیاں دا بریلویاں دا دیوبندیاں دا شیعیاں دا پوری کائنات دا داتا اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے اللہ اللہ میں قربان جاواں فرمایا کہنا لا الہ الا اللہ میرے پیغمبر نے اللہ پاک دی توحید تو معاشرے دی اصلاح دا آغاز کیتا ہے پتہ چلیا انہی دیر تک معاشرہ سدھر نہیں سکتا جنی دیر تک اللہ پاک دی توحید نہ ہوئے گی جتھے کلومیٹر تے دربار بنے ہوئے ہومن جتھے نماز پڑھن والے تھوڑے ہومن قبراں تے سجدہ کرنے والے بہتے ہومن ایتھے بھی سجدہ اوتھے بھی سجدہ کسی پیر دے گٹیاں تے سجدہ کسی پیر دی قبر تے سجدہ کسی بندے دے جناب پیراں کے سجدہ کدی گھوڑے کے سجدہ کدی درختاں کے سجدہ کدی ٹالیاں تے بیریاں کے سجدہ حضرات دی وقار جتھے شرک ہوئے اوتھے اسلام ممکن نہیں جتھے شرک ہوئے اوتھے معاشرہ سیدھا نہیں ہو سکتا اس گل نو میرے پیغمبر جان دیتا تا میرے پیغمبر نے اعلان کیتا قولو لا الہ الا اللہ اعلان کرو اللہ کے علاوہ کوئی الہ نہیں میں نہیں مانتا تمہارے لات کو میں نہیں مانتا تمہارے عزا کو میں نہیں مانتا تمہارے حبل کو میں نہیں مانتا تمہارے یو کو نظر کو میں نہیں مانتا تمہارے بدر سعا کو میں نہیں مانتا تمہاری تڑی پڑی مڑیوں کو میں نہیں مانتا تمہارے جناب جھوٹے معبودوں کو رشتہ دینا دیو نہیں دینا نہ دیو تعلق جوڑنا جوڑو نہیں جوڑنا نہ جوڑو کول بٹھانا ہے بٹھاؤ نہیں بٹھانا نہ بٹھاؤ گل سدھی سدھی ہے جڑا رب دی توحید تے چلے گا میں او دے نال چلاں گا تے جڑا رب دی توحید تے نہیں چل سکدا میں او دے نال کدی نہیں چل سکدا اے معاشرہ سیدھا پیا ہوندا نبی پاک معاشرے دی اصلاح پہ کر دے رہے اور معاشرے دی اصلاح دی ابتدا اللہ دے پیغمبر توحید تو کر رہے اسی بھلا کر سکتے اسی تے کر ہی نہیں سکتے ایتھے تے غیر اللہ دی پوجا ہی بڑی زیادہ ہے اور جتھے اسی پنڈ اندر تقریر کرن جائیے نا ساڈے کان وچ پھوک بھی یہی ماری جاندی توحید نہ بیان کرے آجے ایتھے چار دربار نے سجے کھبے
چارے پنڈاں دیاں نکراں تے 4 دربار نے، لہذا تسی توحید بیان نہیں کرنے، توحید دا بعد انہاں لوکاں نوں نہیں سنانا، حالات خراب ہو جان گے، پولیساں پہ جان گیاں، پرچے ہو جان گے۔ اللہ اللہ میں قربان جاواں گجرانوالے دے غیور مسلمانوں، حالات جڑے خراب نہیں، جڑے حالات ادو خراب سن جدو نبی پاک علیہ السلام نے اللہ پاک دی توحید دا اعلان کیتا، جدو میرے پیغمبر نے جدو نبی پاک علیہ السلام نے اللہ پاک دی توحید دا پرچار کیتا ہے، ماشاءاللہ حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالیٰ تشریف لے آئے نے، آج میں انہوں پہلے آ گئے ہیں، آج میں پہلے آ گیا ہیں، میں نے پتا ہے اس وقت آج میں اللہ جاندہ جدو میں آیا نا ساریاں کرسیاں ویلیاں سن، میں آکھیا آج میں ربانی صاحب تو جتنا ہے، ربانی صاحب تو پہلے تقریر کرنی، اللہ پاک انہوں نے صحت والی زندگی دے۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات دی وقار غور کر دے جانا دراؤ، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا، میرے پیغمبر نے جدوں اللہ پاک دی توحید دا نعرہ بلند کیتا، آج نالوں حالات تو زیادہ خراب سن، لیکن میرے پیغمبر نے حالات دی پرواہ نہ کر دیا ہویاں گج کے تے وج کے لوکاں نوں اللہ پاک دی توحید دا پیغام سنا، پتھر کھاندے رہے پر توحید نہ چھوڑی، مارا کھاندے رہے پر توحید نہ چھوڑی، تانے تمینی میرے پیغمبر برداشت کر دے رہے، لیکن میرے پیغمبر نے اللہ پاک دی توحید دا اعلان کیتا۔ حضرات دی وقار، اگر معاشرہ سیدھا کرنا چاہتے ہو، اگر معاشرے دی اصلاح کرنا چاہتے ہو، آؤ پھر آج تم عہد کر لو، اسی اللہ پاک دی توحید دا پیغام عام کرنا ہے۔ اے میری مجلس اندر جنہیں تسی موحدہ کے بیٹھے ہو نا، جنہیں موحدہ کے بیٹھے ہو، آج میرے نال نہیں اللہ پاک دی ذات نال وعدہ کر لو، کل تو اسی مشرکان اللہ پاک دی توحید دا پیغام سنانا ہے۔ ہر مباخد بندہ اپنے دل نال اللہ پاک نال وعدہ کر لوے کہ میں اپنی زندگی جمدر ایک مشرک نو مواحد ضرور بناواں گا، ایک مشرک نو اللہ پاک دی توحید دا پیغام ضرور سناواں گا، اور ادو تک سناتا رہاں گا جدو تک مواخد نہیں ہو جائے گا اللہ پاک دی توفیق نال۔ اللہ اللہ نے قربان جاوا، اے عہد کر لو، اے عہد کر لو تاکہ معاشرے دی اصلاح ہو جائے۔ تے اگلی گل بھی ذرا سننے والی ہے، اللہ پاک دی توحید کیویں سنانی ہے؟ اے جڑا ساڈا کنسپٹ بنیا ہے نا، توحید سنانی ہے، چھوڑے لا دینے نے، موچے پاپ دینے نے، پھٹے چک دینے نے، نانا خدرات دی وقار۔ اسی سمجھنے ہاں توحید نام ہی لڑائی دا ہے، ماد اللہ کسی خطیب نو کہیے نا جی آج تسی توحید بیان کرنی ہے، وہ گڈی تو نکل دے نال ہی باواں ٹونگن لگ پیندا ہے بھی آج چھوڑے لانے نے تے موچے پانے نے تے پھٹے چکنے نے، نانا خدرات دی وقار۔ چھوڑے لان والی توحید نہیں، موچے پان والی نہیں، بلکہ محبت نال پیار نال لوکانو اللہ پاک دی توحید دا پیغام سنانا ہے۔ کسی نو چاہ دی پیالی تے بلا کے اللہ پاک دی توحید دا پیغام سنا، کسی نو ناشتے دی دعوت دے دے ادھی تے اللہ پاک دی توحید دا پیغام پیج کر، کسی نو کھانے تے بلا لے، کھانے تے بلا کے اللہ پاک دی توحید سنا، انج سنا محبت نال، انج کلا انج سنا پلا کے میں وزمہ رزق دا رب نے اٹھایا تو غیر کو لو کیوں منگنا ہے، انج سنانی ہے محبت نال۔ وزمہ رزق دا رب نے اٹھایا تو غیر کو لو کیوں منگنا ہے، ہو اللہ دے قرآن سمجھایا تو غیر کو لو کیوں منگنا ہے۔ اور جی میں بندے تیرا سر ایک گئے، اے میرا رحمان دا در ایک ہے، اے میرا رحمان دا در ایک ہے، تیرے سارنوں بھی رب نے بنایا تو غیر کو کیوں منگنا ہے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیر کو کیوں منگنا ہے۔ اللہ
इंज सुनानी है लोगों नू तौहीद ते जिन्नू इंज ना समझ आवे ओनू इंज समझाना है। ओए जिहड़ा बंदा मुशरिक जिन्नू तुसी समझाना है ओनू कहना वीर गल सुनना बंदे कोल सिम जायज दी होवे विच लोड़ जायज दा ही चलदा है। बंदे कोल सिम टेलीनार दी होवे विच लोड़ टेलीनार दा ही चलदा है। बंदे कोल सिम ज़ौंग दी होवे विच लोड़ ज़ौंग दा ही चलदा है। और मेरे भरावा जदों पैदा करन वाला रब होवे फिर सजदा भी रब दा ही चलदा है। जिन्ना एडी को सिम बनाईए वो विच किसी होर दा लोड़ नहीं चलण दिंदे ते जिन्ना एडा वड्डा सिर बनाया है वो सजदा किसी होर दा किवें चलण देगा। इंज करके लोकां नूं अल्लाह पाक दी तौहीद दा पैगाम सुनाओ। जिन्नू इंज भी समझना आवे ओनू इंज समझाना है। हजरत मौलाना अब्दुल्ला गुरदासपुरी रहमतुल्लाह अलैह पूरे वाले अल्लाह पाक उन्हां दी कबर ते करोड़ा रहमतां दरदुल फरमाए फरमाया करदे सन दमिश्क दी जामिया मस्जिद दे अंदर मगरिब दी नमाज तो बाद मौलाना दे कोल एक मेहमान आया आके कहन लगा जी मैं बड़ा दूरों सफर करके तुहाडे कोल आया वां ते मैं तुहाडे कोल एक मसला पूछना चाहना वां। मसला ए वे अल्लाह पाक नूं शिरक क्यों नहीं बर्दाश्त है। अल्लाह पाक शिरक क्यों नहीं बर्दाश्त करदे ते माफ क्यों नहीं करदे वजह की है। मौलाना फरमान लगे यार मसला तू बड़ा प्यारा पूछिया है। रात रुक जाओ सुबह नमाज फजर तो बाद मैं दर्श दियांगा तो उठ के खड़ा हो जाना है मेरे को सवाल करना है मैं सवाल का जवाब दियांगा नाले बाकी लोगों भी मसले का पता चल जाएगा। उन्हें आख्या जी ठीक अपने घर लै गए घर ले जाके बैठक अंदर बिठाया वो निके दरवाजे चो आप घर तशरीफ लै गए ते जाके अपनी सौजा मोहतरमा नूं कहन लगे कर्मा वालिए परौना बड़ा डाडा आया है ओदे शाम दे खाने दा ते बस तो बाद मैं कर दिता है अलबत्ता ओदा सुबह दा नाश्ता नूं आपां करवाना है ते नाश्ता बड़ा तगड़ा करवाना है। उन्हें आखा जी तगड़े दा की बाना आखे तगड़े दा बाना है वे देसी घ्यो दे परोठे होण चोंदे चोंदे और जनाब देसी घ्यो दा हलवा होवे तरदा तरदा ते खालस चिट्टे दुध दी खीर होवे चिलका मार दे ते एडा बड़ा ठुल्ला मक्खण दा भरिया होया होवे पानी आया ना मुंह च पानी आया ना एडा बड़ा ठल्ला भरिया होया मक्खण दा होवे ते नाल जनाब बेहतरीन किस्म दे देसी आंडे उबले होए होवण। अल्लाह अल्लाह ते मौलाना दी डोजा मोहतरमा घबरा गई सोचण लग पई ए किड़ा एडा कर्मा वाला है जिहड़ा साडे मौलवियां घरों देसी आंडे पिया खांदा है। साडे घरों देसी आंडे खा रहा देसी घ्यो दे परोठे ते जनाब देसी घ्यो दा हलवा तरदा तरदा ये रौला जरूर है। ते कहन लगी मौलाना ये ते इरशाद फरमाओ भी है कौन ते आया की लैन। उन्हें आख्या भी हुण जेड़ा तैनू आवे दसिया करा भी की लैन आया ते क्यों आया ते कौन आया। मेहमान आया तू अगर तैयारी कर आइटमां पूरियां कर नहीं तो मैं दुकानों फड़ के ले आवां। ऐ चीज़ां जरूरी ने हलवा जरूरी है परोठे जरूरी ने ते मक्खन जरूरी है ते खीर जरूरी है। उन्हें आख्या ना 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 अल्लाह ना भुलावे मैनू भी तुहाडे नाल रहिंदियां वावा साल हो गए ने मैं भी जाननी हां तुहानू ये कोई चक्कर जरूर है रौला कोई जरूर है। मैं बैठी हाँ जिन्नी देर तक तुसे आए ना दसिया भी है कौन ते आया की लैने उन्नी देर तक मैं कुछ नहीं बनाना। बीबी अड़ गई भाई बीबियां अड़ जान फिर तुहानू पता ही है। उन्हें आखा मैं कुछ नहीं बनाना मौलाना मजबूर हो गए दसन से ते जदों आवाज़ थोड़ी जी उच्ची हुई ना तो बैठक भी निमी निमी आवाज़ जावे उन्हें भी कन लाया भी इधर चलता की पिया। उन्हें आखा हुण तू अड़ी खलोती है गल मनती नहीं पई ते मजबूरन मैनू दसना पै गया। असल अंदर गल वे मेरे लिए रिश्ता लेके आया है ते कहता बच्ची बड़ी खूबसूरत है ते बड़ी जनाब खूबसूरत है ते मदरसे दी भी पढ़ी हुई है ते तुसीं ओहदे नाल निकाह कर लो। बस इन्नी गल करन दी देर सी कि फायरिंग शुरू हो गई ठा ठा उन्हें चुक के चिमटा मारिया हो गया ते फूकनी हो गई ते तबाह हो गया ते जनाब बर्तन आओ सुटे ओ मौलाना बेचारे बर्तन इकट्ठे करनो पूरी टोकरी पुआ के मारे ते खड़ाक चल पे वो सारे खड़ाक बैठक च सुने पिया सारी रात वक्फे वक्फे ना फायरिंग होती रही सारी रात। सुबह फजर दा टाइम होया ना ते मौलाना ने उठाया भी आ भी चलिए कर्म वाले नमाज पढ़िए उन्होंने मस्जिद अंदर लै गए नमाज पढ़ के मौलाना सीधे पदरे होने लगे दरस देने वास्ते ते ओ कर्म वाला पिछों ही उन्हें दबा दब जुत्ती चुकरी ते निकल आए। मौलाना दी नजर पे
اب کتھے پیا جانا ہے مسئلہ تے پوچھ جا. وہ کہنا جی بس ہن لوڑ نہیں رہ گئی, راتی میں سمجھ آ گئی. اور راتی میں سمجھ آ گئی ہے. اور تینوں راتی کی سمجھ آئی ہے؟ انہیں آکھا جی راتی میں اے سمجھ آیا ہے ایک عورت نو شریک وارا نہیں کھاندا تے عرش والے رب نو کیویں وارا کھائے گا. ایک عورت نو شریک وارا نہیں کھاندا. اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار 5 مرلے گھر وچ رہن والی بی بی اونوں شریک وارا نہیں کھاندا, کسے نو بھی نہیں کھاندا. صدر صاحب کو وقت اندر کو صدر, وزیر اعظم کو وقت اندر کو وزیر, گدی نشین اپنی گدی تے کسے نو بہن نہیں دیندا, پیر اپنی مسند تے کسے نو چڑھن نہیں دیندا. گجراں والے تے دوستو مشرکاں نو گل سمجھاؤ نہ درا, ایک رب دی ذات رہ گئی ہے, اے رب دا ہی تن جگرائے نا جنوں دل کردا ہے چک کے رب دا شریک بنا دیندے ہو. تو تیاں دتی جا, تو پتر دتی جا, تو مشکل کشائی کیتی جا, تو حاجت روائی کیتی جا. نا نا دوستو یہ طریقہ ٹھیک نہیں, یہ انداز ٹھیک نہیں. اللہ پاک دی توحید دا بلارا پیدا کرو, اللہ پاک دی توحید نو عام کر دیو. اللہ اللہ داری چھڑ کے رب دے در برگا کسے غور دے در دے جائیے کیوں, اور جدوں سب دیاں پوریاں او کر دائے, اور جدوں سب دیاں پوریاں او کر دائے, کسے غور دا در کٹکائی کیوں, او دی ذات صرف لاسانی ہے, باقی ساری دنیا فانی ہے, اور باقی ساری دنیا فانی ہے. اور جدوں خالق مالک ایک ہووے, اور جدوں خالق مالک ایک ہووے, کسے اور دے در تے جائیے کیوں. اللہ اللہ توجہ کرنا. لہذا حضرات دی وقار اگر معاشرے دی اصلاح کرنی ہے تے کل تو اللہ پاک دی توحید دا پیغام لوکاں نوں سنانا شروع کر دیو. تے گھبرانا نہیں, تھکنا بھی نہیں, اکنا بھی نہیں. کسے بندے مشرک نو تسی توحید سنانی شروع کر دیو, 1 مہینہ سناؤ نہ بدلے, 2 مہینے سناؤ نہ بدلے, 3 مہینے سناؤ نہ بدلے, تسی اکنا نہیں, انہوں توحید سنا دیا رہنا ہے. میرے پیغمبر نے مکے دے اندر اللہ پاک دی توحید کتنی دیر تک بیان کی تھی. نماز کتے فرض ہوئی ہے مدینے اندر, وہ لوگوں حج کتے فرض ہویا مدینے اندر, اور پردہ کتے فرض ہویا مدینے اندر, روزے کتے فرض ہوئے ہیں مدینے اندر. پھر مکے وچ کی ہوندا رہیا ہے مکی اندر ایکو کم ہوندا رہیا کیڑا لا الہ الا اللہ. میرے پیغمبر دی نبوت والی زندگی دے قیمتی 8-9-10 سال لگ گئے نے مکے دے اندر صرف اللہ پاک دی توحید دا پیغام سنا دیا. صبح ماں خدیجہ میرے پیغمبر نو صاف لباس پہنا کر کے بھیج دیا. میرے پیغمبر اللہ پاک دی توحید دا پیغام پیش کر دے. وہی میرے پیغمبر نو پتھر مار دا, وہی میرے پیغمبر نو تانے مار دا, وہی میرے پیغمبر نو بلا پلا کیندا, وہی آپ تے گدیاں اجریاں دے بوجھ سٹ دیندا. آپ شام نو زخم مرن چوروں کے واپس پلٹ دے. تے ماں خدیجہ نالے روندیاں, نالے آپ دے بدن دے زخماں تو خون صاف کر دیاں. ایک دن بھی گجرا والے دے باسیاں میرے پیغمبر نے نہیں آکھیا خدیجہ میں تھک گیا ہاں, خدیجہ میں اک گیا ہاں, ہن میرے کول رب دی توحید دا نعرہ بلند نہیں کیتا جاندا. نا نا کائنات دے لوگو, میرے نبی اکے بھی نہیں, میرے نبی تھکے بھی نہیں, میرے پیغمبر گھبرائے بھی نہیں, بلکہ عزم لے کر کے رب دی توحید دا پیغام پیش کر دے رہے. مارا کھادیاں شیب ابی طالب تے بند ہو گئے, سنمیہ تے ظلم ہو گئے, زنیرہ تے ظلم ہو گئے, بلال نو تپدیاں سرامہ تے کسیٹیا گیا, آل یاسر تے ظلم کیتے گئے, سب کچھ برداشت کیتا ہے, پر رب دی توحید دا پیغام میرے نبی نے کدی نہیں چھڑیا. پیش کر دے اللہ پاک دی توحید. 10 سال لگ گئے میرے پیغمبر دے, اور پھر انقلاب آیا. ایسا انقلاب آیا کہ خانہ کعبہ ہے, اللہ کا گھر ہے, بیت اللہ
ہے میرے پیغمبر کے ہاتھ میں چھڑی ہے، یوں اللہ کے پیغمبر اشارہ کرتے ہیں، جال حق وزحق الباطل، بت ٹوٹ کے زمین تے گردے جاندے نے۔ 360 بت میرے پیغمبر نے خانہ کعبہ چو کٹ کے ایک دے بار سٹے کہ اج تک دوبارہ بیت اللہ دے وچ کوئی بت لے کے بڑھیا اینو کہندے نے معاشرے دی اصلاح۔ اینج ہونی ہے جی آپاں کر لئیے تے سارا بوجھ ساڑے مولویاں تے نہ سٹیا کرو، کچھ بھی کریا کرو۔ ہر بندہ حد کرے کہ میں اپنی زندگی جندر کم از کم ایک مشرک نو مواحد ضرور بنانا۔ تبلیغ کرنا تو اڈا کم ہے، ہدایت دینا اللہ دا کام۔ ایک پہلا کم نبی پاک نے کیتا، دوجہ کیڑا کیتا؟ میری بات تو سمجھ آ رہی کہ نہیں آ رہی بھئی؟ بات سمجھ آ رہی ہے نا؟ معاشرے کی اصلاح بیان کر رہا ہوں کس طرح ہوگی۔ وہ الگ بات ہے کہ ہم معاشرے کی اصلاح پردے سے شروع کرتے ہیں، لیکن حقیقت یہ ہے کہ معاشرے کی اصلاح عقیدے سے شروع ہونی چاہیے۔ اللہ اللہ توجہ کرنا، قدر آپ دے دی وقار پہلا کام تے دوجا کام نبی پاک علیہ السلام نے پرا کیڑا کیتا؟ حضرات تے دی وقار دوجا کام نبی پاک نے کیتا۔ نبی پاک نے انہاں لوگاں نو مقام رسالت سمجھایا۔ مقام رسالت یہ میں پہلے تانوں سمجھاواں مقام رسالت کینوں کہندے نے۔ ادھر میرے حال ویکھو، حضرات تے دی وقار ایک باپ ایک بیٹا ہے، باپ نال باپ دا رتبہ زیادہ ہے، بیٹے دا رتبہ گھٹ ہے، گل تین جگہ، لیکن مقام رسالت ہے اگر اللہ پاک بیٹے نو نبی بنا دیں گے تے پھر بیٹے دا رتبہ باپ تو زیادہ ہو جائے گا۔ تسی کہو گے دی دلیل کی گے؟ دلیل قرآن پاک اندر ہے۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے والد نو کی کہتے نہیں، یا اباتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اهدک صراطا سویا۔ ابا جان میرے کول علم آ گیا ہو جڑا تواڈے کول نہیں، یعنی نبوت والا علم۔ علم آن تو بعد ابا جی تبدیلی بلا کیڑی واقع ہوئی ہے؟ فتبعنی، یہ میری دلیل ہے۔ فتبعنی، ابا جی پیچھے ہو جاؤ۔ فتبعنی، ابا جی میرے اگے نہیں چلنا۔ فتبعنی، ابا جی پیچھے ہو جاؤ، اگے میں لگاں گا مگر تسی ترو گے۔ مقام رسالت یہ ہے جب اللہ پاک کسی کو رسول بنا دیتا ہے پھر وہ پوری دنیا سے آگے چلتا ہے، اس کی آگے کسی کو چلنے کی اجازت نہیں، وہ دے تو اگے کسی نو قدم رکھن دی اجازت نہیں، وہ دی ذات تو اگے ٹپ جاؤ گے ذات نو رب نہیں مننے گا، وہ دی بات تو اگے ٹپ جاؤ گے تے بات نو رب نہیں مننے گا۔ میرے پیغمبر نے یہ مقام رسالت مکے دیونا چودھریاں نو سمجھایا، مدینے دونا سرداراں نو سمجھایا، جڑے مچھاں نو وقت دے کے کہندے سن آ میرا گھر ہے میں جو مرضی کراں مینوں کوئی پوچھن والا نہیں، آ میری حویلی ہے میں اپنی حویلی اندر جڑا مرضی قانون چلاواں مینوں کوئی پوچھن والا نہیں، میرے گھر وچ دھی جم پوے میں اپنے گھر وچ ٹویا کڈ کے دب دیواں گا مینوں کوئی نہیں پوچھ سکدا، مینوں دو بہناں کٹھیاں پسند آ جان گیاں میں دوواں نال کٹھا نکاح کر لواں گا مینوں کوئی نہیں پوچھ سکدا، میں ستیلی ماں نال بھی نکاح کراں تے مینوں کوئی نہ پوچھے، ٹری جاندی بکری دا گوشت کھان نوں دل کرے میں مار کے کاپا دی لت وڈ دیواں گا، باقی لگ بکری جناب زخمی لگی پھرے میں انہوں پکا کے کھا جاواں گا، میرا دل کرے تے جناب جڑی عورت مخصوص ایام اندر ہے انہوں میں کمرے دے وچ بند کر دیواں گا، نہ کھانا پوچھاں گا نہ روٹی پوچھاں گا کچھ نہیں پوچھاں گا، میری مرضی ہے۔ لیکن میرے پیغمبر آئے، میرے پیغمبر نے خانہ کعبہ دی دری اندر کھلو کر کے فرمایا وہ سنو لوگو آج کے بعد زمانہ جاہلیت کے تمام رسم و رواج میں اپنے پاؤں کے نیچے روند رکھا ہوں، اور یاد رکھو آج تو بعد راج رب دا چلے گا تے رواج کمری والے دا چلے گا۔ خبردار آج تو بعد کو چودھری مچھان وٹ دے کے آکھے میں تینو زندہ دباں گا، خبردار آج تو بعد کو چودھری اپنے سر تے کلے والی پگ بن کے آکھے میں دو بہناں نال کٹھا نکاح کراں گا، اپنیاں مچھان دا وٹ تھلے کر تینو پتہ نہیں محمد الرسول اللہ آ گیا، ہن نہیں تیری گل چل سکتی۔ آ کیتا نبی پاک نے ان کو مقام رسالت سمجھایا بھی منوایا بھی۔ بڑی معذرت نال آج 1445 سال گزر گئے نے، آج سانو نہیں سمجھ آیا۔ میری کرسی ہے
ہاں میرا میں کہ میں جو مرضی بیان کرا، میرا جو دل کرے میں آکھاں، تسی بس سنو، خبردار تواڈے جو کوئی اٹھ کے میرے سامنے بولے آ میرا ہاتھ چومو، آ میرا پتر بیٹھا ہے دے بھی ہاتھ چومو، آ میرے ابے دی قبر ہے دے تے سجدے کرو، آ میری گڈی ہو دے ٹائر چومو، اگے قوم غلام ہے وہی بھج کے ہاتھ چوم دی، کدی او دی کدی او دے پتر دے کدی گڈی دے ٹائر چوم دی، کسے چینی جرت ہی نہیں پیندی کہ بول کے آکھو تیرے ہاتھ چومیں گے تے کیوں چومیں گے، اسی تیری گڈی دے ٹائر چومیں گے تے کیوں چومیں گے، اسی تیرے دادے دی قبر تے سجدہ کریے تے کیوں کریے، اسی کو کلمہ تیرا پڑھے ہے، اسی کلمہ کملی والے دا پڑھے، اسی تیرے غلام نہیں، اسی محمد رسول اللہ دے غلام۔ یہ سانو نہیں سمجھ آئی گا اللہ تک، یہ سمجھنے کی بات ہے، یہ آپ نے جرت ہونی چاہیے، یہ آپ نے دلیری ہونی چاہیے کہ آپ کھل کر بات کر سکیں۔ بار روڑا ہے بھی قوم اسی ذہنی طور تے غلام ہیں یار، اسی واللہ ذہنی طور تے اسی لوگ غلام، ساڑھے پیچھے سیاست دان دی تھاپڑی ہوئے نا تے اسی روڈ بلاک کرنو تیار ہاں، اسی مرنو تیار ہاں، اسی مارنو تیار ہاں، تے جے سیاست دان دی پیچھے تھاپڑی نہ ہوئے تے ساڑھے کو روڈ تے بھی کھلوتا نہیں جاندہ، اب بلہ مری کیڑا تاڑے کو کھلویا گیا ہے، صرف اس لیے کہ ہم غلام لوگ ہیں، ہمیں پچھوں کو تھاپڑی مارے تسی کچھ کرنے آنی تسی کچھ کرن جو گئے نہیں، کب تک غلامی کی زندگی گزارنی ہے اور کب تک لوگوں کے زیر اثر رہنا ہے، یاد رکھو نہ تم دنیا میں کسی سیاسی جماعت کے غلام نہیں ہو، تم نے کلمہ محمد رسول اللہ کا پڑھا ہے، جو جتنا بڑا کملی والے کا غلام بنے گا وہ اتنا بڑا وقت کا امام بنے گا۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا قدرات دے دین وقار غور کر دے جانا درا، اے مقام رسالت میرے پیغمبر نے اپنے یارانو سمجھایا، میں بھی پاک اسلام تشریف فرمانے، جبریل امین آگئے، اللہ اللہ ایک بندہ ہے تے نبی پاک دے سامنے آ کے دو دانوں ہو کے بیٹھ گئے ہیں، میرے پیغمبر کو سوال کردہ ملی ایمان، محبوبہ ایمان کیا ہے، آپ نے ایمان کا ڈیفینیشن بیان کیا، میرے پیغمبر کو جواب سن کے کہتا ہے یس تسی بالکل صحیح جواب دیتا ہے، نبی پاک میں پھر پوچھا مل احسان، احسان کیا ہے، میرے پیغمبر نے احسان دا ڈیفینیشن بیان کیتا، میرے پیغمبر کو جواب سن کے کہتا تسی بالکل صحیح جواب دیتا ہے، اللہ اللہ صحابہ بڑے حیران ہو گئے نے، عجیب بندہ ہے، آپ بھی سوال کر دے تے جواب نبی پاک دین دے نے تے جواب سن کے کہندا تسی بالکل صحیح جواب دیتا ہے، ایدہ مطلب انہوں جواب دا تے پہلے ہی پتا سی، حضرات دی وقار میرے نبی سوال کرتا گیا، نبی پاک جواب دین دے گئے، حتیٰ کہ نبی پاک اسلام کو اٹھ کے چلا گیا، جدو چلا گیا تے صحابہ کرام عرض کر دینے محبوبہ بندہ بڑا عجیب آیا ہے، سوال بھی آپ کر دے، جواب تسی دین دیو تے پھر کہہ دین دے تسی بالکل صحیح جواب دیتا ہے، دی وجہ کی گئے، نبی پاک فرما دینے انہیں انج کر کے تاں کردہ سی کیونکہ انہوں سوالان دے جواب پہلی آندے سان، محبوبہ انہوں سوالان دے جواب کیوں آندے سان، فرمایا سواب تینوں سوالان دے جواب آندے سان کیونکہ بندہ نہیں سی، ایک فرشتہ سے، تے فرشتہ بھی کوئی عام فرشتہ نہیں سی بلکہ دنیا دا سردار فرشتہ جبریل امین سی، محبوبہ کیوں آیا سی، تے میرے پیغمبر فرما دینے یعلمکم دینکم، یہ تمہیں تمہارا دین سکھانے کے لیے آیا تھا، گجرہ والے دے باسیاں ادھر میرے بالبے کا کھانچار کر میں تینوں گل سمجھاما، انہیں کیوں ہی گل نبی پاک اسلام نے فرمائی ہے، اللہ اللہ توجہ کرنا، حضرت مولانا یوسف فضلوی صاحب تشریف لے کے آ گئے، جنہیں مردی خطیبان میں گھنٹہ پورا کر کے چھڑنا ہے، اللہ اللہ آج میری باری پہلے آ گئی ہے، آج میں نہیں کہتے تو پہلے چھڑ گئے، اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار، اے گل ذرا سمجھنے والی ہے، اس ایک جملے میں مقام رسالت ہے، اگر آپ کو سمجھ آ جائے، نبی پاک علیہ السلام نے صحابہ کر دینے محبوبہ اے کیوں آیا سی، نبی پاک فرما دینے یعلمکم دینکم، یہ تمہیں تمہارا دین سکھانے کے لیے آیا تھا، یہ توانو توڑا دین سکھان واسطے آیا سی، حضرات دی وقار گل سمجھنے والی ہے، جبریل آیا صحابہ نو دین سمجھا
جان آیا چپ کر کے آ کے کھڑا ہو جاندا صحابہ نو کہندا بھی بیٹھ جاؤ میں جبریل ہاں میں نوریاں دا سردار ہاں تے میں جناب اللہ پاک نے مینوں ہر نبی تے وہی لے کے میں آندا رہیا وا آؤ بیٹھ جاؤ تے میں تانوں اللہ دا دین سکھان لگا وا انج کر سکدا سی جبریل انج کر سکدا سی لیکن انج نہیں کیتا کیوں نہیں کیتا اتو رب دے کائنات نے پابند کر کے کلایا ہے جبریل تو جبریل ہوئے گا تو نوریاں دا سردار ہوئے گا تو بڑا بڑا ہوئے گا پر تو کملی والے تو بڑا نہیں ہو سکتا تو کملی والے تو اچھا نہیں ہو سکتا جبریل آپ جا کے کھڑا ہو کے دین نہ سناویں بلکہ محمد رسول اللہ دے سامنے میں دو زانو ہو کر کے بیٹھ جاویں میں دنیا دے لوگاں نو دسنا چاہنا ہاں دین ہو نہیں ہوندا جڑا جبریل امین دی زبان چ نکلے دین ہوئے جڑا محمد رسول اللہ دی زبان چ نکلے حضرات دی بکار یہ مقام رسالت ہے یہ مقام رسالت اللہ دے پیغمبر نے سمجھایا اپنے نبی دے یارانو مکے دے لوگاں نو سمجھایا مدینے دے لوگاں نو سمجھایا تے جدوں انہاں دی سمجھ وچ آ گیا نا پھر انہاں اپنی مرضی نال کدی کپڑے بھی نہیں پائے پوچھیا کردے سن محبوبہ کپڑے پانے نے تے کیویں دے پانے نے رنگ کیڑا پانا تے کیڑا نہیں پانا انہاں اپنی مرضی نال مسکرانا بھی چھڑ دیتا محبوبہ جتھے تسی کو گوتھے مسکرانے جتھے تسی کو گوتھے رونے جتھے تسی رون تو منع کرو گے سی کدی نہیں روواں گے جتھے ہسن تو منع کرو گے کدی نہیں ہساں گے انہاں نو مقام رسالت نے جو سمجھ وچ آیا آسمان تو اللہ پاک نے قرآن نازل فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ پاک نے قرآن نازل فرما دیتا ہے فرمایا گل سنو میرے محبوب پیغمبر اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا ذرا کی لکھیا سمجھ نہیں اللہ کان چ دسو 10:30 تک چلو اچھا یہ نہ پتہ کی لکھیا ہے انہاں لکھیا دب کے رکھو اللہ توجہ کرنا قدرات میں دبی جانا اللہ توجہ کرنا قدرات تے دی وقار غور کر دے جانا درا میں جنہ با قرآن دی ایت نازل ہوئی ہے اس کا مفہوم کیا ہے اللہ میرے نبی پر درود بھیجتے ہیں فرشتے بھی بھیجتے ہیں ایمان والو تسی بھی بھیجو ایمان والو تسی بھی بھیجو اے گجرا والے دے میرے یارو دوستو یہ پیغام جا کو نہ لوگاں نوں دیا جے جنہاں نوں ہجے تک مقام رسالت سمجھ وچ نہیں آیا اللہ پاک کہندے نے ایماندارو میرے نبی تے درود بھیجو صحابہ عربی سن والدین عربی سن انہاں دیاں نسلاں عربی سن لیکن مجال جے کسی میرے پیغمبر دے صحابی نے 2-4 لیناں دا درود تیار کیتا ہوے تے تیار کر کے نبی پاک دے خدمت اندر حاضر ہو کے آکھیا بے محبوبہ اللہ پاک دے درود دا حکم دیندے نے تے ویکھو سی درود تیار کیتا ویکھو کیویں دا بنیا ہے نا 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 کیوں کو انہاں نوں مقام رسالت سمجھ وچ آ چکیا تھے کسی نے درود دا ایک لفظ بھی کوڑو نہیں بنایا بلکہ میرے نبی دے سامنے بیٹھ کے آکھیا محبوبہ درود دا حکم بھی تواڈے تے نازل ہویا ہے درود پڑھن دا طریقہ بھی تسی بیان کرو گے کیونکہ تسی رسول جدو کسی رسول مان لئیے پھر اپنی مرضی نال کچھ نہ بنائیے جنہاں نوں سمجھ وچ آیا او نہ اپنی مرضی نال کچھ نہیں بنایا تے جنہاں نوں سمجھ وچ نہیں آیا او نہ پوری عید اپنے کوڑوں بنا چھڑے جنہاں نوں سمجھ وچ نہیں آیا او نہ دین پورا اپنے کوڑوں بنا چھڑیا دیکھو قوم دا حال ہے اے تے غلام قوم ہے پوچھن والی کوئی نہیں اور کسے بندے نوں جے بندہ آکھے آ کام کر تینوں ثواب ملے گا ثواب میں دینا ہے ثواب مولوی نے دینا ہے ثواب تے رب نے دینا ہے جڑے کام دا رب آکھے گا ثواب ہوتا ملے گا کوڑوں گنا بنان نال تے ثواب ملن نہیں لگا جس کو مقام رسالت سمجھ میں آ جائے وہ اپنی طرف سے ایک جملہ بھی نہیں بناتا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام کے سامنے بیٹھے شرطاں طے ہو رہیاں تے آپ نے فرمایا عرض کی تھی محبوبہ یہ شرطاں میری سمجھ وچ نہیں آ رہیاں تے میرے پیغمبر نے آنکھ چک کے سیدنا حضرت عمر دے چہرے تے پائی فرمایا عمر
انی رسول اللہ، میں اللہ کا رسول ہوں، میں جو بھی کرتا ہوں اللہ کے حکم سے کرتا ہوں۔ حضرت عمر فرماتے ہیں ساری زندگی میں نو منخ رہا کہ میں کملی والے میں گل آکھی تے کیوں آکھی؟ اللہ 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 اینو کہیں دے مقام رسالت ہے محمد محمد مقام دا چلا جا محمد محمد مقام دا چلا جا، ایک گیت سمسام گاندہ چلا جا محمد محمد مقام دا چلا جا، مسلمان بن جا مسلمان ہو جا، نبی جی دی سنت تو قربان ہو جا، تے بدعت دے زر خاک پامدہ چلا جا۔ اللہ اللہ میں قربان جاوا، توجہ کرنا حضرات عزیز وقار۔ دوسری چیز ہے میرے پیغمبر نے مقام رسالت سمجھا دیتا، جب انہاں دی سمجھ وچ آ گیا پھر انہاں نے کچھ بھی نہیں کیتا۔ آؤ اللہ دا واسطے مقام رسالت سمجھو۔ بندے عام بندے پریشان ہو جاندے نے، سیدھا پدرا بندہ مسجد نماز پڑھنا آندا ہے، ایک کہندا ایتھے ہاتھ بنو، دوجا کہندا ایتھے بنو، تیجا کہندا بالکل ٹینشن کھلو جا، پریشان ہو جاتا ہے۔ میں ایدی مننا ایدی مننا ایدی مننا کیدی مننا؟ ایتھوں والا بھی سر تے قرآن رکھ کے کہہ دے گا میں سچا، ایتھوں والا بھی قرآن رکھ لے گا، ٹینشن بھی رکھ لے گا، تے بندہ پریشان ہے۔ ہونے سارے قرآن رکھی پھر دے نے کیدی مننا؟ میں دسنا کیدی مننی؟ جڑا سر تے قرآن رکھ کے آکھے میں سچا ہو دی نہیں مننی، جڑا قرآن کھول کے حوالہ دے وے ہو دی مننی، جڑا قرآن کھول کے بخائے، جڑا پوری بخاری سر تے رکھ کے آکھے میں سچا ہو دی نہیں مننی، جڑا بخاری کھول کے حوالہ کٹ کے صحیح سند نال تینوں ثابت کر کے دے وے ہو دی مننی ہے۔ آؤ میرے نبی پاک علیہ السلام دا مقام سمجھو، میرے پیغمبر دی عظمت نو سمجھو۔ اللہ اللہ میں قربان جاوا، اللہ کا فرمان علم نشرح لک صدرک منصوب جس سے برفعنا لک ذکرک، اللہ کا فرمان علم نشرح لک صدرک منصوب جس سے برفعنا لک ذکرک، اور جس ذات کا جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے۔ یاسین مزمل مدثر وغیتاہا، کیا کیا نئے القاب سے اللہ نے نوازا، کیا شان گئے وہ کیا شان گئے اس کی جو امی لقبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے۔ اللہ اللہ خالق کائنات دا قرآن سنیے، فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ کا ثبوت دے، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت حضرت مولانا قاری بنیامین احمد صاحب۔ اللہ اللہ دو کم تے تیجا کم نبی پاک نے کیڑا کیتا؟ غربت دا خاتمہ کیتا، غربت مکائی۔ آ مکی آڑے نے آ مدینے آڑے نے، مکی آڑے مکیوں ہر شہد چھڑ پھڑ کے آگے نے مدینی اندر کچھ پلے نہیں رہ گیا، غربت آ گئی تے میرے نبی نے غربت دا خاتمہ کیویں کیتا؟ جڑا آج تک ساڈے کولوں نہیں پیا ہوندا، ادھروں ہاتھ پڑیا مدینے والے دا، ادھروں ہاتھ پڑیا مکی والے دا، تو جناب انصاری تو مہاجریں، ایدہ ہاتھ دے ہاتھ وچ دیتا،
ہاتھ وچ ہاتھ دے کے فرمایا فَأَسْبَغْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا اخوانا، اج تو بعد تسی پائی پائی بن گئے ہو، مہاجر و انصار آپس اندر پائی پائی بن گئے ہو۔ میرے پیغمبر نے مکیوں آن والے تے مدینوں آن والے انو آپس وچ پرا پرا بنا دیتا، انہاں پرا پرا بن کے بخایا۔ اج معاشرہ کیویں سدھرے، اج سکا ماں جایا پرا پرا نو پرا نہیں سمجھدا، پرا دے بچے اغوا پیا کردا ہے، پرا نو قتل کروان دیاں دھمکیاں پیا لگاندا ہے۔ حضرات دی وقار معاشرہ سیدھا کرنا ہے، سانو آپس اندر پرا پرا بننا پے گا۔ میں جو اپنے گباندیوں اپنا پرا سمجھاں گا تے میں کاند توتا ہوں کو دیاں تیاں پینا کدی نہیں تکاں گا، میں چھت تے چڑھ کو دیاں تیاں پینا نو کدی جناب نہیں چھڑاں گا، ادو ہی چھڑاں گا جدوں میں بغیرت ہو جاواں گا، جدوں میں نو پرا نہیں سمجھاں گا۔ حضرات دی وقار اگر میرے دل وچ اپنے پرا مسلمان دی عزت آ جاوے تے پھر میں کدی او دی عزت نو نہیں تکاں گا۔ جویں اج کل دے نوجوان رکشیاں دے مگر پھر دے نے، رکشیاں دے نمبر نوٹ کردا پھردا ہے، موٹر سائیکلاں دے نمبر نوٹ کردا پھردا ہے، کالج تے یونیورسٹی تو چھٹی دے ٹائم یاد کردا پھردا ہے، نماز دا ترجمہ نہیں ہوندا، سکول تو نکل والیاں کڑیاں دے رکشیاں دے نمبر پہ یاد کردا ہے، نمازاں دے وقت نو یاد کوئی نہیں، سکول تو چھٹی دے ٹائم یاد پیا کردا ہے۔ ظالما کدی ایک گل تے غور کیتا ہے، یہ مکافاتی عمل ہے، ممکن ہے اس رکشے دا نمبر تو نوٹ کیتا ہووے تے پچھلے رکشے تے تیری بہن ہووے اودا بھی کسی نے نمبر نوٹ کیتا ہووے، انج بھی ہو سکدا ہے نا، یہ مکافاتی عمل ہے، تیریاں تیاں تیاں نے باقیاں دیاں تیاں نے، تیری بیٹی بیٹی باقیاں دیاں بیٹیاں نے، تیری عزت عزت باقیاں دیاں عزتاں نے۔ آؤ آپس میں بھائی بھائی بن جاؤ، جدوں میں اپنے بھرا نو بھرا سمجھاں گا پھر اودی عزتاں میں کیویں تکاں گا۔ یہی کام میرے پیغمبر نے کیتا، فَأَصْدَقْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا، آپس اندر بھرا بھرا بنا دیتا، کسی دی عزت نہیں اچھالنی، کسی دی عزت نو نہیں تکنا۔ حضرات دی وقار پہلے نمبر تے بھرا بھرا بنایا، اور مدینے والا انصار امیر ہے، مکے بھی چوہان والا مہاجر غریب ہے، انہوں دے سر دا پار بھی نہیں بنایا، انہوں دے سر دا بوجھ بھی نہیں بنایا، تاکہ امیر نہ سمجھے کہ میں نے یہ دے خرچ کرنا پائے گا۔ اس پار نو مٹا کرنا تے میرے پیغمبر نے زکاة دا نصاب قائم کر دیتا، اور مدینے رہن والے دولت مندہ اپنے مہاجر پرات تے خرچ کرنا احسان نہیں کرنا، اپنی ساری جائیداد نو کٹھا کر کے بھی تو زکاة کٹ کے انہوں دے دے، ایک تے تیرا احسان نہیں ہوئے گا، دوسرا تیرے برا دی غربت مک جائے گی۔ اور ہاتھ بن کے اللہ دباتا دے کے کہندا پیا، گجرا والے دے تگڑے تگڑے دوستو، کیا تسی اپنے مال جو زکاة کٹ دیو، سال بعد اپنا مال کٹھا کر دیو، کٹھا کر کے دے وچوں زکاة پوری جنی بن دی ادا کر دیو۔ نا نا نا، ابل تے پہلے کر دے کوئی نہیں، تے جے کر دینے تے کرم دا طریقہ بڑا پیارا ہے۔ اپنی کوٹھی دے سامنے انہیں جناب غریباں دیاں لینا لا دیتیاں نے، اور دور تک لین لگی ہوئی ہے غریباں دے، یہ جناب کرسی تے اسے لات رکھ کے بیٹھا ہے، ایڈا بڑا راشن دا پیکٹ بنائی بیٹھا ہے، 2 کلو گھیو پائی بیٹھا ہے تے 10 کلو وچ جناب آٹا پائی بیٹھا ہے، اور 3 گھنٹے جناب دھوپ وچ کھلون والی بے عورت ہے، جڑی بیچاری کدی اپنا منہ کج دیے کتے لوگ ویکھ نہ لین تے میری غربت دا تماشا نہ بن جائے، اپنے منہ نو چھپا دیے، اپنے چہرے نو چھپا دیے، محلے دا کو بندہ ویکھ لوے تے ایک گل نہ کرے، انہوں دے بچیاں دی بھوک نے مجبور کر دیتا ہے، جو دھوپے لگی ہے لین دے اندر 3 گھنٹیاں بعد جو دیواری بیچاری دی آئی ہے نا، ایک بنڈل دے پیچھوں نو سیلفی بنانی پئی ہے، ایک بنڈل دے پیچھوں دے فوٹو بنانی پئی ہے۔ دسو نا غربت دا مذاق نہیں اڑایا جا رہا، دور کی کیتا جا رہا ہے۔ اللہ دا واسطے نہیں کر کے کسی غریب دا مذاق نہ اڑایا کر، کسی یتیم نو گھنٹا گھنٹا لین چ کھلار کے ایک سیلفی دے بدلے انہوں کیوں 2 کلو نہ دیا کر، یہ طریقہ درست نہیں۔ طریقہ سلندرے بے اپنی ساری زکاة دا پیسہ کٹھا کر، اگر تیرا 5 لاکھ روپیہ زکاة دا بن جاندہ ہے، اپنے محلے یا اپنی برادری دندر غریب بندہ بیک لے، انہوں اپنے کول بلا لے یا آپ دے کول چلا جا، انہوں جا کے کہ میں نو دسنا میں کنے پیسے تینوں دیواتے تیرے روزگار دا پہیا چل جاندہ ہے، 4 لاکھ بن دے 4 لاکھ دے دے، 2 لاکھ بن دے 2 لاکھ دے دے، 5 بندا 5 دے، کچھ غربت ختم کر، غریب نہیں مکانے غربت مکانی ہے، غریب
غریب دا مذاق نہیں اڑانا، غریب دی جناب ہمدردی کرنی ہے۔ یہی میرے پیغمبر نے کیتا۔ حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ کو کیا فرمایا؟ جاؤ امیروں سے لے لو، غریبوں کے اوپر زکات خرچ کرو۔ حضرات دی بکار تسی بڑے بڑے تجزیے سن لینے، ٹی ویاں تے کسی نے کچھ آکھیا، کسی نے کچھ آکھیا، کسی نے آکھیا آئی میں فنج کر دے وے تے ملک ترقی کرے گا، کسی نے آکھیا انج کر دے وے تے ترقی کرے گا۔ ساریاں دے تجزیے سن لینے۔ ایک فقیر نے بھی تواڈے سامنے معاشرے دی اصلاح دا تجزیہ پیش کیتا ہے۔ جاؤ اینو اپلائی کرے اس ملک تے، تسی سب کچھ دما کے ویکھیا ہے، سارے سیاستدان دما کے ویکھے نے، اے طریقہ اپنا کے ویکھو نا، انشاءاللہ غربتاں بھی مکن گیاں تے ملک اندر امن بھی ہو جائے گا۔ حضرت حاتم آخری گل، حضرت حاتم رضی اللہ عنہ میرے پیغمبر دے کول آئے، عرض کردے نے محبوبہ غربت بڑی زیادہ ہو گئی ہے، لوگ ڈاکے تے چوریاں بڑیاں زیادہ ہو گئیاں نے۔ میرے آقا فرماتے نہیں گل سننا خاتم، اگر اللہ دے پیغمبر دے اگر میرے لیاندے ہوئے دین تے دنیا عمل کرے گی، ایک وقت آئے گا دور دراز تے عورت سونا چاندی نہ لدی ہوئی نکلے گی، مکی آئے گی حج کرے گی واپس جائے گی، انہوں لٹنا تے دور دی گل دے سونے تے چاندی وال کو نظر تک نہیں پائے گا۔ حضرت جدی کہتے ہیں میں سر سٹ کے سوچن بہ گیا او دے چور ڈکیٹ کتھے مر جان گے، یہ بھی وقت آئے گا اللہ دی زمین تے۔ فرماتے نے پھر میں اپنی آنکھاں نال ویکھیا وقت آیا مکے دے وچ عورت آئی ہے، دور دراز تو اپنی سواری تے سفر کر کے کلی آئی ہے، سونے نال لدی ہوئی ہے اور حج کر کے تے واپس گئی ہے تے کسی نے دے سونے وال ویکھیا بھی کوئی نہیں۔ اللہ پاک نے غربتاں بھی مکا دتیاں تے امن بھی کر دیتا، کیوں؟ میرے نبی دے دین دی برکت نال۔ آؤ محمد رسول اللہ کے دین کی طرف، آؤ کملی والے کے دین کی طرف۔ اللہ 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 دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے، اللہ سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے، انہی کے نام سے پائی، انہی کے دین سے پائی، فقیروں نے بھی شہنائی، جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے، دلوں کے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن سنیے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت قضیت ویسلموا تسلیما۔ سونے محمد برگا صلی اللہ کروڑوں بار نبی پاک دی ذات پاک درود اللہ اللہ اللہ۔ سونے محمد برگا حسن و جمال کوئی نہیں، اللہ دے قسم جگتے ملدی مثال کوئی نہیں، اور جگتے پہاراں آئیاں رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئیو بڑھ کے طبیب آیا، ایڈیاں شاناں والا سونا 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 سونا، ایڈیاں شاناں والا ایڈیاں شاناں والا، آنا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ وآخر دعوانا